ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء وأنذر الناس يوم يأتيهم العذاب. اللہ کریم نے قرآن کریم کے اندر اہل تقوی لوگوں کی صفات بیان فرمائے کہ جڑے بندے نے اپنے دل کے اندر تقوی چا پیدا کیتا، الہیت خشیت پیدا چا کرے دے، اللہ کریم برکتاں رحمتاں بے بہا عطا کر چھوڑے دے. سنیو قرآن اللہ کریم بھی اعلان فرمائے دے، فرمایا کہ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ. فرمایا کہ جڑی بستی والے، جڑے قوم والے، جڑے علاقے والے، چاہے کالے ہوئن یا گورے ہوئن، عربی ہوئن یا اجمی ہوئن، غریب ہوئن یا امیر ہوئن، اللہ کریم پیا فرمے دے جڑے بندے بھی جڑی بستی دے جڑے قوم والے تقوی اختیار چا کریں، اللہ کریم پیا فرمے دے میں انعام کیا دا فرمینا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ لفتحنا عليهم بركات من السماء والأرض. اللہ کریم یہ فرمے دے جڑے بندے نے اپنے دل دے اندر میں اللہ کریم دا نام تے تقوی چا پیدا کیتا، اللہ کریم یہ فرمے دے میں زمین و آسمان دے رحمت دے برکت دے پرنارے کھول چھوڑے نارانا اتو رحمت وستی ہے تلو بھی رحمت اتر دیئے، اتو بھی رحمت اتر دیئے، تلو بھی رحمت انہاں دے گھر دے اندر بھی رحمت آسی، انہاں دے کاروبار دے اندر بھی رحمت آسی، انہاں دی زندگی دے اندر برکت دے رحمت اللہ کریم یا فرمے دے میں عطا کر چھوڑے سا، انہاں دی اولاد نیک صالح بنا چھوڑے سا، فرما بردار بنا چھوڑے سا. اللہ کریم یا فرمے دے بندے تمہیں اللہ کریم دا تقوی دے ڈر تو چا پیدا کر. میں اللہ رب ذوالجلال دی عزت دی قسم ہے اگر تو اپنے دل دے اندر تقوی چا پیدا کیتا، اپنے دل کو پاک صاف چا کیتا، ہر گناہ تو نفرت تو کینے تو بغض تو عداوت تو دشمنی تو حسد تو ہر گناہ تو گناہ دی نفرت اپنے دل دے اندر چا پیدا کیتی ہے. اور میں اللہ کریم دی محبت چا بلائی، میں اللہ کریم دا ڈر اپنے دل دے اندر بلایا چا. اللہ کریم یا فرمے دے سن لفتحنا علیہم برکات من السماء والارض. میں بھی اللہ کریم تے کو گارنٹی دے ضمانت پیارے نا اگر تو تقوی پیدا کر گیتا میں زمین و آسمان دے رحمت دے دروازے کھول چھوڑے سا. اللہ اکبر. بندیا اگر تو رحمت دے برکت متراشی اپنے دل کو پاک صاف چا کر، اپنے دل کے اندر رب کی عظمت دے شان اور دی عظمت کو بلہا، اپنے دل کے اندر جو بغض کو حسد کو گناہ کو ختم کر کے اپنے چھوٹے جی ٹکڑے کو اللہ دے خوف دے ڈر دے تقوی نال جا بھر اللہ کریم کیا فرمے دے رحمت دے برکت مایا عطا کر چھوڑے سا. ہاں ہاں یہ جنت ملنی ہے تو جناب انہیں متقین لوگوں کو ملنی ہے. اللہ کریم نے قرآن کریم کے اندر فرمایا تلک الجنت التي نورث من عبادنا من كان تقيا. اسا جنت وارث ہونا لوگوں کو بڑے نے فرمایا جڑا بندہ متقی ہے، جڑا بندہ پرہیزگار ہے، ڈرن والے اللہ کریم کنو سوم صلاۃ پابندے اللہ کریم دی اوامر دے نواہی تے جناب خیال رکھن والا بندہ ہے. اللہ کریم یا فرمے دی جنت وارث اسا بناونے دا سرے متقی لوگوں کو بناونے اہل تقوی کو بناونے.
پھر اللہ کریم کو ڈرن والے تے خوف کرن والے اللہ کریم پیا فرماتے بندیا یا تیرے دل دے اندر میں اللہ کریم دا ڈر تے خوف آ گیا اللہ رب ذوالجلال عزت دی قسم ہے ایو جی کلیت نسخہ ہے اللہ کریم پیا فرماتے جڑا بندہ اپنے دل وچ اللہ کریم دا ڈر چا پیدا کرے ہر برائی تو ہر سلام گناہ تو سدے با بنوینداراں دے تقوی جے بندے نے اپنے دل دے اندر تقوی چا پیدا کیتے احادیث دے اندر اور قرآن کریم دی آیات دے اندر بیشتر مقامات دے اندر ان فضائل ان فضیلت بیان ہوئے اللہ کریم نے بندے کو گناہ تو بچا چھوڑے جے بندے دے دل دے اندر تقوی ہے نا وہ بندہ گناہ تو بچے اگر تے کو رزق کی ضرورت ہے اگر تے معاملات کے اندر آسانی نہیں پہ آندی بیماری ختم نہیں تھی پیا رزق تو تنگ گئی بیماریاں نہیں جان چھوڑیں پیا قرض جان نہیں چھوڑیں پیا اللہ کریم پیا فرمائیں دے تقوی تو چا پیدا کر اللہ رب ذوالجلال پیا فرمائیں دے میں تیرے سارے پریشانیاں بھی دور کر چھوڑے سا مت کو رزق بھی عطا کر چھوڑے سا اللہ ومن يتق الله يجعل له مخرجا فرمایا کہ جڑا بندہ اللہ کریم کو ڈر گیا اللہ کریم دا ڈر تے تقوی اپنے پیدا اپنے دل دے اندر چا پیدا کیتا اللہ کریم جڑا بندہ اپنے دل دے اندر تقوی چا پیدا کرے دے تیرا ڈر پیدا چا کرے دے کو مل سی کیا اللہ کریم یا فرمائے دے او میں یتق اللہ یجعل له مخرجا اللہ کریم یا فرمائے دے پہلے میری گارنٹی دے ضمانت سن بندیا من اپنے دل دے اندر تقوی ملیندا ڈر ملیندا اپنے دل کو میں اللہ کریم دے خوف نال تقوی نال بھریندا اللہ کریم یا فرمائے دے تو پریشانی اندر مبتلا ہی میں تیرے پریشانیاں دور کر چھوڑے سا تم مسائل دے اندر مبتلا ہی تیری مصیبت ڈال چھوڑے سا اللہ کریم یا فرمائے دے تو میں اولاد جناب اولاد تمہارو میں اولاد نماز چھوڑے سا اللہ کریم یا فرمائے دے تو قرض دے اندر دبیا ہوئی میں تیرے قرض دے اسباب مجرد عطا کرن والے عطا کر چھوڑے سا اللہ کریم میاں انسان کو کیا مل سی اللہ کریم یا فرمائے دے سن بندیا میں تک رزق دی ضمانت گارنٹی میں میرے نہ قرآن کریم دے اندر وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ فرمایا بندیا دیکھو رزق دی ضرورت ہے دیکھو مالو دولت دی ضرورت ہے اللہ کریم یا فرمائے دے میں اپنے قرآن کریم دے اندر ضمانت گارنٹی پیا دینا اگر تو تقوی تو چا پیدا کی تو میں اللہ کریم دی عظمت شان دخیات تو چا کی تو اللہ کریم یا فرمائے دے وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ فرمایا کہ میں رزق اتھوں میرے ساتھ جتا تک وہم گمانی کہنا ہوسی علمی کہنا ہوسی تک پتہ کہنا ہوسی رزق پاندہ کی تھوں بے اللہ دنیا پریشان کیوں ہے صرف مال و دولت کی وجہ کر رزق کی وجہ کر ہر انسان رات لی محنت اور کوشش ہر کہیں کا حرص کیا ہے رزق مال و دولت بھی ایک کر ہر کہیں اللہ کریم یا فرماتے ہیں سن ایک کلیہ ایک نسخہ تو استعمال کر صرف اپنے ہی چھوٹے سے ٹکڑے کو میں اللہ کریم نے ڈر اور تقوی نال تو چا بھر اللہ کریم یا فرماتے ہیں میں تیرے گھر کو رزق نال بھر چھوڑے سے میں تیرے جیبے مبارک چھوڑے سے تیرے کاروبار کے اندر برکت عطا کر چھوڑے سے اللہ اکبر جنت بالا خانے محلات اونچی اونچیاں کوٹھیاں ماڑیاں کنہ لوگوں کو مل جائیں سن اللہ کریم بیا فرماتے ہیں لیکن الذین اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنیہ اللہ کریم بیا فرماتے ہیں جنت بالا خانے محلات اونچیاں اونچیاں کوٹھیاں کہڑے بندے کو مل جائیں اللہ کریم بیا فرماتے ہیں جڑے بندے تقوی والے ڈرن والے میں اللہ کریم دا خوف رکھن والے
والے میں اللہ کریم دی دل دے اندر خشیت الہیت لاون والے اللہ کریم پیا فرماتے جنتیاں والیاں تے کوٹھیاں تے ملگا میں نہ متقین بندیاں واسطے تیار کر چھوڑیے لہم غرف من فوقها غرف مبنیہ تجری من تحتها الانہار اللہ کریم پیا فرماتے سو بندے آئی ہو جیاں کوٹھیاں تے ملگا تے مالیاں اللہ کریم پیا فرماتے میں انہاں دے درمیان دے سیڈاں نوں نہراں جاری کر چھوڑیاں جنتیاں نہراں چلدیاں ہو سن چشمے چلدے ہو سن اللہ کریم پیا فرماتے میری ضمانت گارنٹی ہے اللہ کریم پیا فرماتے ان اللہ لا یخلف المیعاد یہ اللہ کریم اپنے وعدہ کے خلاف نہیں کرے گا اللہ کریم پیا فرماتے بندے تقوی تو پیدا کر میں اللہ رب الجلال عزت کی قسم ہے جنت بالا خانے محلات کوٹھیاں اور بلڈنگاں تیرے واسطے تیار کی اللہ کریم کو دعا ہے کہ اللہ پاک سب صحیح معنی اندر عمل کر